فرمایا میرے آقا علیہ السلام نے غلاموں بڑا دکھا درد اللہ منظر بیان کر دے پایا اور تو اللہ صبر عطا کر دے جڑا نبی دی آل دے عشق یعنی غم دے اندر غم عشق دے اندر ایک آنسو چبہا دے میرا خدا دے او دے دنیا جہان دے صغیرہ کبیرہ جتنے بھی گناہ من میں خدا معاف کر دینا این غم دے اندر شامل تھی گئے کرو مسلمانوں شیعہ دن اسی غم منے دیا سنی غم نہیں منے دے اسی اس چیز دے کہلا حسین صرف شیعہ دا نہیں ہے حسین سنیہ دا بھی ہے حسین وہابیہ دا بھی ہے حسین علیہ حدیثہ دا بھی ہے میں گل مقدی مقامہ حسین پورے جنت دا بادشاہ ہے عالم اسلام دنیا دا بادشاہ ہے حشر عالم دا بادشاہ ہے میں پس منظر دی طرف آما میرے غازی عباس نے جس ویلے مشکیزے پانی دے دو بھرے نے ایک مشکیزہ اپنے ہی بغل دے اندر پائے پیا مشکیزہ اپنے ہی بغل دے اندر پائے پیا اپنا مشکیزہ سینے دے اتے اپنے گلے دے اندر پا کے سینے دے سامنے کیتا ہے ایک ہاتھ دے اندر تلوار ہے بے ہاتھ دے اندر گھوڑے دی لغام ہے مسلمانوں گھوڑے کو ایڑی لائیے ایڑی لا کے میرا امام چلتا چلتا اتنا گھوڑا تیزی دے اندر دوڑے اڈو شمرا دے او لاندیو جدہ قاضی پانی لے کے چلا گیا یزید تا خبر پہنچ میں ہے یزید سا کوئی عبرت دا نشان بنا دینے اور اگاں پر دھوتے جتنے بھی مشکیزے غازی بری بیندے سارے مشکیزے زمین دے ہوتے ڈول دے وہ مسلمانوں ایک لائن آئے اون تیر مارے آئے میرے حسین میرے غازی عباس دے سکے مشکیزے دے اندر لگے مسلمانوں پانی ڈل کے زمین دے ہوتے گر گیا ہے اور تیجا تیر لگے جڑا سینے دے ہوتے مشکیزہ پانی دا میرے غازی نے بھر کے رکھیا سی وہ سچی نے جو اتے غازی دا جڑا مشکیزہ تیر لگے ایسی چوڑدار تیر لگے مشکیزے دے بھی جو گزر کے غازی دے سینے دے اندر اتر گئی غازی دے سینے دے اندر اتر گئی ہے مسلمانوں پیا ظالم اٹھیا ہے آکھن لگا تیر تو نہ مانی تیر میں مارنا ماں کچھ حصہ میں بھی لے لما میں بھی یزید دی بارگاہ دے اندر آگ دے مانگا کہ ایک غازی دے بازو دے اندر میں بھی تیر مارے اسی میں نو بھی انعام دے میں نے بھی کچھ خزانہ دے دے مسلمانوں لانتی دا اتنا تیر اتنا مضبوط تیر آئے تھے اتنا مضبوط نشان آئے لین پلیت نے جس ویلے تیر مارے میرے غازی دے اس بازو دے اندر مشکیزہ سے اس بازو دے مشکیزے دے اندر تیر لگے مسلمانوں تیر بڑی چوڑدار چیز ہوندی ہے ایسا نشانہ ہوندہ ہے جنہ گولی تو بھی زیادہ سخت ہوندہ ہے مسلمانوں اس طرح تیر مارے ظالم نے کہ غازی دے مشکیزے دے اندر لگے پانی زمین تے ڈل گئی ہے غازی دے بازو دے اندر لگ گئی ہے ایک لانتی بھج کے آئے ایک غازی دے بازو دے اندر آکے ہوں نظام مارے میرے غازی دے بازو دے اندر نیزہ لگے تھے میرے بازو میرے غازی دا بازو تم تو جدا ہو کے زمین دے گر گئی ہے